میں ہن اپنے استاد محترم دی اک بڑی پیاری سہیلی نوں دعوت دین لگا۔ میں اکثر انہاں دا ناں، انہاں دے منہ، انہاں دا ذکر سندا ہاں۔ تے اج مینوں شرف حاصل ہے کہ انہاں نوں میں سداں، او انہاں دی تعزیت پڑھسن۔ تشریف لیندن اپنے دکھ سناون واسطے جناب اللہ دتہ ندیم ناہرا صاحب۔ اللہ دتہ ندیم ناہرا صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر، واجب الاحترام، مکرم محترم سامعین، اج دی محفل کوئی عام فہم محفل نہیں۔ پنجابی ماں بولی دے ہک سر کڈھویں وڈے شاعر دی تعزیت دا ناں ہے۔ ایہدی واسطے میرے توں عظیم شعراء موجود ہن، شاید او بھائی میرے دی تعزیت پڑھ جاسن۔ میرے وچ تاں اتنی جرات نہیں کہ اگر میرے بھائی دے، مرحوم تائب صاحب دے مجموعہ کلام دا موازنہ کیتا جاوے تاں جی حمد، نعت، قصیدے کڈھ کے 90 توں 95% تعزیت ہی ہے۔ جس بندے اتنی تعزیت اپنی آپ لکھ چھوڑی، اوہدی اسی کے لکھ سکنے ہاں؟ بہرحال، نوکری سمجھدے ہویاں، بلکہ انج سمجھدے ہویاں کہ چنگے لگدے، چنگے سجن، چنگے بھرا ٹر جاون تاں روون دی نیت نہیں کرنی پمدی، روون بے ساختہ آ ویندا۔ میں جناب کھرل صاحب دی تمہید پہلے شعر توں ہی شروع کرنا۔ تمام دوست، احباب، عزیز و اقارب توں اجازت لیندے ہویاں، اپنی گل نہیں ہے، اسے بھائی دی گل کرن لگا کہ بھائی جان، لکھیاں لیکھ کمال ہو گئیاں، رو رو اکھاں لال ہو گئیاں۔ جی، بڑی مہربانی۔ میں تھوڑا جیہا اشارہ دے چھوڑاں اس شعر دے مصدر دی، جس میری دھی دا اشاریاں نال، جیہدے اشارے کوئی نہیں سمجھ سکدا، اس دی ماں دی تعزیت تے میرے بھرا نے شعر لکھیا اور سوشل میڈیا تے ہزاراں نہیں، لکھاں ویوز حاصل کرن والا شعر۔ میں اتھوں شروع کرن لگا۔ انہاں دی گل ہے، میری اپنی کوئی گل نہیں، میری کوئی اوقات نہیں کہ میں ناصر دی تعزیت پڑھ سکاں۔ لکھیاں لیکھ کمال ہو گئیاں، رو رو اکھاں لال ہو گئیاں، مرضاں انج بھائیوال ہو گئیاں، آپ جواب سوال ہو گئیاں۔ بڑی مہربانی سر، میں اس قابل نہیں ہاں، میں تاں اپنے بھرا دا رنگ ہی پڑھدا پیاں جی۔ کہ بھائی جان، لکھیاں لیکھ کمال ہو گئیاں، رو رو اکھاں، رو رو اکھاں لال ہو گئیاں، مرضاں انج بھائیوال ہو گئیاں، آپ جواب سوال ہو گئیاں۔ کیویں بھائی جان کہ رب دے امر منیندا وتیا ہے، گل اے آپ دسیندا وتیا ہے۔ رب دے امر منیندا وتیا ہے، گل اے آپ دسیندا وتیا ہے۔ کر کے قبر تے حال بے حال، دل لمب چھوڑیا گارے نال۔ کر کے قبر تے حال بے حال، دل لمب چھوڑیا، دل لمب چھوڑیا گارے نال۔ بھائی محسن، کہ اگے ہویا کی کہ ایہہ گل بہہ کے جدن سوچینا، سوچ دا اتنا عرق کڈھینا کہ سیک جدائی دے سہہ نہیں سگیا، موئے توں وکھرا راہ نہیں۔ بڑی مہربانی سر، تہاڈی عظمت نوں سلام، تہاڈیاں سماعتاں نوں سلام، سٹیج دیاں بلندیاں توں سلام۔ کہ سیک جدائی دے سہہ نہیں سگیا، موئے توں وکھرا، موئے توں وکھرا رہ نہیں سگیا۔ اور انجے ہویا کاتب لکھیاں دے جیویں لکھیا ہا تقدیر اچ، انجے ہویا کاتب زندگی دے، بھائی جان، جیویں لکھیا ہا تقدیر اچ۔ ساری زندگی دل اچ پالیا جائیں مر پون دا ہول سریر اچ۔ اور اوہدا مرنا جیونا کی لکھیے، جیہڑا لکھ گیا آپ تحریر اچ۔ جو آپے نکل کے میرے سینے چوں میرا دل ونج لگا اے۔ آپے نکل کے میرے سینے چوں میرا دل ونج لگا اے تیر اچ۔ اور بھائی اسد قبلہ لطیف صاحب، جعفر انجم صاحب، جدائیاں دے دکھاں جدن وی ستایا اے، میں زندگی دے کاغذ تے دم رو کے لکھدا۔ جدائیاں دے دکھاں جدن وی ستایا اے، میں زندگی دے کاغذ تے دم رو کے لکھنا۔ کدی کہیں دی البیلی رتاں رلا کے کھڑی وے نہ کہیں دا بھرم رو کے لکھنا۔ اور حاتم جہاں دا جدا کوئی وی ہووے، جنازے نوں ٹردے، جنازے نوں ٹردے قدم رو کے لکھنا۔ اور خدا تیرے حکماں دا انکار نہیں اے، کوئی جیڈا وی ہووے پیا سردا فردا۔ ندیم اوکھا ہوندا یتیمی دا ویلا، میں دھیاں تے پتراں دے غم رو کے لکھنا۔ ندیم اوکھا ہوندا اے یتیمی دا ویلا، میں دھیاں تے پتراں دے غم رو کے لکھنا۔ اور بھائی جان کہ پھٹ پھٹ گئیاں، پھٹ پھٹ گئیاں بھلیاں سنگتاں، مڑ نہ واپس ولیاں سنگتاں۔ پھٹ پھٹ گئیاں بھلیاں سنگتاں، مڑ نہ واپس ولیاں سنگتاں۔ رو رو تھکیاں کلیاں سنگتاں، مل مل روون تلیاں سنگتاں۔ مل مل روون تلیاں سنگتاں۔ جو کر چھوڑے رب دی شان اے، دل اچ راہسی ہک ارمان اے۔ کیہڑا بھائی جان کہ جی کے دیس نہ مانیا تائب، جد مخلوق سنجانیا تائب۔ جی کے دیس نہ مانیا تائب، جد مخلوق سنجانیا تائب۔ اور بھائی جان کہ میرا دعویٰ اے، پھٹ گئے راہ دے وچ اوہدے سفر دے ہانی روسن۔ میرا دعویٰ اے، پھٹ گئے راہ دے وچ اوہدے سفر دے ہانی روسن۔ تصویر آئی تائب وفاواں دی، کہیں جدن سنجانی روسن۔ اور اوہدی، میرے نال توجہ کرنی اے میرا بھائی جان، کہ اوہدی جیندیاں قدر زمانے تے جنہاں کائی نہ، جنہاں کائی نہ جانی روسن۔ اوہدے مر گیاں اوہدیاں گزراں دی چھڑی جدن کہانی۔ اوہدے مر گیاں اوہدیاں گزراں دی چھڑی جدن کہانی روسن۔ اور بھائی جان کہ اکھیاں دا چانن اکھیاں توں ہویا غائب ڈھونڈیندیاں ڈھل لگسیں۔ اکھیاں دا چانن اکھیاں توں ہویا غائب ڈھونڈیندیاں ڈھل لگسیں۔ ہویا غائب ڈھونڈیندیاں ڈھل لگسیں۔ لکھاں عیب ہن شکلاں عقلاں وچ، بے عیب ڈھونڈیندیاں ڈھل لگسیں۔ جیویں کہیں درویش صفی دے دل نوں لا ریب ڈھونڈیندیاں ڈھل لگسیں، انجے وانگ ندیم پنجابی نوں دوآ تائب ڈھونڈیندیاں۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ تہاڈیاں سماعتاں نوں سلام، سٹیج دی بلندی توں سلام جناب۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ بھائی جان، جیہڑا جمیا پلیا ادب دی چھاں تے، لکھاں کی اس راٹھ دی شان اچ، لکھاں کی اس راٹھ دی شان اچ، اور بن مالی ادب دے گلشن دی، جیندی نبھ گئی عمر دھیان اچ۔ بس اتنا لکھنا مخلص ہا، اوہدے کوئی نہ، اوہدے کوئی نہ فرق ایمان اچ بندے ایہو جئے، مرن تاں مر گیاں وی ودی رہندی اے یاد جہان اچ۔ والسلام۔